او ساڈے ناں دی روزی مک۔ بھلے نہ پیار، شالا بخت بلند ہوسی۔ چلو۔ ہاں جی، دھون لگی آں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائیوں کے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی میں کہیا دھو لاں برتن، اور ولاگ ہن شروع کیتا ہے جی۔ تقریباً 12 وج چکے نیں دوپہر دے۔ بچے سکول گئے سی کیونکہ بچیاں دے پیپر ہو رہے نیں اور پیپر دے کے آ چکے نیں۔ اور جی اسی ہن ایہہ مکان لگے آں جی چھڈن۔ ایہہ مکان جیہڑے بھائی دا سی، اوہنے سیل کر دتا ہے۔ اور ہن ایہہ مکان چینج کراں گے۔ ایہہ فیر جیہڑا اگے لینا نا، اوہ اسے بھائی دا ہی ہے۔ اوہنے کہیا بھئی ایہہ میں ویچ دتا ہے تے اک میرا مکان پرے گلی وچ پیا ہے، نال ہی ہے، تے اوہ تسی ہن ایہہ وی اودھر سامان رکھ کے تسی اودھر بیٹھ جاؤ۔ ایہہ وی صحن وغیرہ کچا ہی اوہدا، اور پلستر وغیرہ وی نہیں ہونا، پلستر آ نا ایویں ہی نہیں، اٹاں دا ہی ہے سارا۔ کمرہ وی سارا اٹاں دا وا۔ تے بوہا لنگھدے بیٹھک تے صحن وی سارا کچا ہے، کوئی فرش وغیرہ نہیں لگا۔ اور ایہدا ہن کم ہی ایہہ ہے کہ مکان ایویں بنا کے تیار کر کے اور ویچ دیندا اے وی۔ اور ایہہ نہیں سی دسیا کہ میں ویچنا لایا ہے۔ ہن میں ٹائم تے کہیا، "باجی تسی سامان اودھر رکھ لو بھائی، تے ایہہ مکان میں سیل کرتا ہے تے میں ایہناں نوں قبضہ دینا ہے جی۔" ہن ایہہ ہے کہ مکان دیکھ آئے آں تے پتہ نہیں اوہ اندر اگ اُگ بالدے نیں کافی نا، اٹاں وغیرہ کالیاں ہوئیاں پئیاں نیں۔ تے میں کہیا ایویں کردے، تھوڑا جیہا نا چونا جیہا مار دیندے آں۔ ایہہ آ بھئی اوہدے نال جیہڑیاں اٹاں بہتاں بھیڑیاں جیہیاں لگدیاں نا، اوہ صاف ہو جان گیاں۔ ہن کی کرے بندہ، گزارا ہی کرنا۔ ایہہ ذرا صاف ستھرا سی، اوہ بالکل صحن کچا، مٹی مٹی اندر باہر، کوئی حال ہی نہیں۔ بس جی کرائے دے مکاناں دے ایہو ہی حالات نیں، کی کرے بندہ۔ اوہ میں کہیا برتن وغیرہ دھو کے نا، آٹا میں گن کے رکھ لیا سی۔ میں کہیا بچیاں نے آ جانا وا، برتن دھو لواں اور دھو کے تے روٹی لوانے تندور، اک روٹی لوا لیا منیر دے نال جا کے، ٹھیک ہے۔ ہاں جی۔ تے سالن راتی بنایا سی جی آلو انڈے دا سالن، سالن پیا ہویا وا، اوہنوں گرم کر لاں گے۔ فیر ایہہ آ وی دوپہر دا گزارا ہو جائے گا۔ تے اوہ جا مکان چ جانے آں اور تہانوں دکھانے آں چونا وغیرہ پھاٹا پھوٹا کر کے نا، جیہڑا ہے کہ بندہ بیٹھا وی کمرے چ اچھا لگے۔ تے اٹاں وغیرہ نا صاف۔ ماشاءاللہ جی، بچے گئے نیں روٹیاں لوان تندور تے، اور میں کہیا کپڑے سارے سکے ہوئے نیں، 3 دن ہو گئے جی دھوتیاں نوں۔ ایہہ دیکھیے سارے جرسیاں وغیرہ موٹے جو وی آ، میں کہیا لاہ کے ایہناں نوں تہہ لا کے ایہناں نوں اک کپڑے چ بنھ لینے آں۔ اونا چر ایہہ کہ بچے وی روٹی لوا کے آ جان گے، فیر ایہہ وی کھانا کھا کے جانے آں جی۔ کیونکہ سامان چکنا ہوندا نا، مینوں بڑی پریشانی ہوندی ہے۔ سامان بنھو، چکو، اوتھے رکھو، فیر اوتھے سیٹنگ کرو، فیر ایویں تھکاوٹ ہو جاندی، نال ہی بخار چڑھن لگ جاندا ہے۔ کی کریے، بس مجبوری۔ کدی تے اللہ تعالیٰ اپنا دے گا، انشاءاللہ دے گا جی۔ اللہ تعالیٰ جنہاں دے نہیں ہے، سب نوں اپنا دیوے جی مکان۔ ایہہ پریشانی نہ ہووے جیہڑی نا کوئی تیسرے چوتھے مہینے یا کوئی سال بعد سامان چکن دا ہوندا نا مسئلہ، ایہہ بہت۔ میں تے کہیا چلو سکون نال بیٹھے آں تے ایہہ کیہڑا وی ہن خالی کرنا ہے، کیونکہ کرائے واسطے، لیکن بس پتہ نہیں سی وی اوہناں نے سیل کر دتا ہے۔ اور کہندے ساڈا ٹائم پورا آ گیا جی، تسی ہن اس مکان چ چل جاؤ۔ چلو جی، جتھے جتھے دانا پانی ہے، جتھے جتھے لکھیا نصیب، اوتھے اوتھے جانا ہے جی۔ جی ماشاءاللہ روٹیاں لا کے آ چکی آں، بچے گئے روٹیاں لوا کے، اور میں کہیا میں سالن گرم کر لینی سلنڈر تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ یہ دیکھیں روٹیاں لگ چکیاں نیں۔ اک نا تسی دکھایا ہی نہیں، اوہنوں کہنا کچی روٹی ہے۔ یہ دیکھو، بس تندور والے وی نا رش ہوندا نا، جلدی جلدی چ بس کچیاں پکیاں جیہو جیہیاں لگ گئیاں، لگ گئیاں۔ میں نا فیر پاتھیاں لیائی نہیں، میں کہیا ہن اس مکان چ جا کے نا فیر ہی لیاواں گی، اتھوں فیر چک کے اودھر لے کے جاواں گی۔ میں کہیا اوتھے لے آواں روٹی، تاں میں باہروں لوا لئیاں، اور سالن تے پیا ہویا سی نا رات دا، اوہ لھیٹ کے رکھ لینے آں۔ اور میں کہیا سالن گرم کر لینی آں، آلو انڈیاں دا سالن، کیونکہ دن وا بہت چھوٹے چھوٹے۔ صبح ایہہ کہ بچیاں نوں گھر دا کر کے، بچیاں نوں سکول چھوڑ کے فیر میں اودھر چلی گئی، اودھروں جیویں آئی اسے ٹائم فٹافٹ آٹا گنھیا، اوہ برتن دھون والے میں صبح نہیں سی دھو گئی، بس دیر ہو رہی سی۔ اور جیویں فیر اودھروں وی کم کر کے آئی ساں کھیتاں وچوں، آ کے جلدی جلدی آٹا گنھیا، بچے وی آ گئے۔ ہن میں کہیا کہ فٹافٹ کھانا کھا کے اپنا جیہڑا کم ہے اپنا نبیڑدے آں۔ تے ماشاءاللہ کھانا کھا لیا سی، فری ہو چکے سی۔ ہن اسی آ گئے جی دوسرے مکان دے وچ۔ تہانوں دکھانے آں جی، ندیم رنگ کرن لگا ہے جی، کرن ڈیا ہے جی، اوہ میرے توں پہلے آ گیا سی۔ ہاں جی، السلام علیکم پیارے بہن بھائیو، کی حال ہے؟ لو جی، الحمدللہ ندیم فیر آ گیا تہاڈے سامنے۔ جنہے رنگ کرانا، پینٹ کرانا، آ سکدا۔ جیہنے پینٹ کرانا، آرڈر دے سکدا اے جی۔ ہاں، تے فری فنڈ، کوئی مزدوری، کوئی پیسہ نہیں، کیونکہ میں الحمدللہ کئیاں دے کم کیتے نیں، صدقہ جاریہ، اللہ دی رضا واسطے۔ اللہ تعالیٰ خوش رکھے سب نوں۔ باقی ایہہ کہ کسے نوں باہروں بلاواں گے، کوئی 1000، 2000 تے لے کرنا۔ باقی ایہہ کہ 300 روپیہ لگا ایہدے اتے، آہ۔ 300 روپے چ ایہہ کمرہ جگمگ ہو جائے گا۔ تے آ جاؤ فیر چلیے۔ جگمگ ہو جائے گا، متھا وی کرنا اے نا سامنا۔ آ جاؤ، آ جاؤ۔ آؤ جی، تہانوں دکھاندے آں جی مستری۔ اللہ دا شکر، ویکھو میں بھجا پھردا ہاں۔ ماشاءاللہ، ٹھیک ٹھاک، اللہ تعالیٰ زندگی کرے، ایہہ دیکھے جی۔ ہاں جی، کی غصے رنگ ویکھن؟ ہن کوٹھے تے چڑھ جا، اوویں مینوں کہندی میرے نال ویڈیو بنا دے، ویڈیو بنا دے۔ ہن آپ لکن نہیں ہے کہ جاویں میرے کبوتر پھڑ کے غائب ہو جائے۔ تے مینوں وی جاچ سکھاؤ کیویں لگدا اے۔ باقی تیرے میرے تے ویسے ہی بڑے احسان آ، ہور احسان نہ کر۔ اللہ دا شکر آ، میں اینے جوگا ہو گیا۔ ایہہ تینوں پتہ، محنت کرنا مینوں آندی آ، تے میں وکھانا نہیں آ کہ میں کم تے جا رہیا تے میں آ رہیا، نہیں، غلط گل۔ اللہ دا شکر، واقعی۔ اچھا جی۔ محنت والوں، اک منٹ، محنت والوں پچھے نہیں ہٹدے، ایہہ گل تے حقیقت اے۔ جاویں میں صحیح ہویا، دسیا کہ میں ویٹری تے جا رہیا، اوتھے لوکاں نوں کھانا دانا کھوا رہیا واں۔ بچیاں واسطے نا محنت کوئی 200-400 مل جاندا، آہستہ آہستہ میں رڑھ پیا۔ تے رڑھدے رڑھدے اللہ دی مہربانی نال سارا کچھ ہی میں صحیح کر۔ نہ کوئی سوچے کہ لو جی ایہہ آئے دن مکان چینج کردے آ، تے لو جی ہن ایہناں نے فیر کوئی ڈرامہ کیتا۔ اللہ شکر اے، جیویں دا وی ہے نا، کالا پیلا جو وی اے، سر لکھاوا تے ہے نا۔ بچیاں نوں لے کے اسیں اپنا سون دی گزر بسر کر سکدے آں، بھاویں ٹٹا جو وی اے، شکر اے مالک دا۔ ہے۔ ایہہ سی نا کہ اوہ صاف ستھرا سی، اوہناں نے سیل کر دتا اے جی۔ ہن اوہناں نے کہیا ساڈا مکان پیا، تسیں لے لو، تے شکر اللہ دا، اگے فیر چھت مل گئی، ہن گزارا تے کرنا۔ اور میں کوئی احسان نہیں کیتا، اللہ دا شکر اے۔ ظاہر اے اگر بیمار ہوئے نیں، خدمت تے کرنی ہوندی اے، میاں ہو گیا، بیوی ہو گئی، ایہہ چ کوئی احسان نہیں اے۔ تندرستی دین والی اللہ دی ذات آ، ظاہر اے حیلہ وسیلہ تے ہر بندہ کردا ہی اے۔ اوہ مالک اے نا، اوہنے دکھ وی دینا تے سکھ وی اوہنے ہی دینا۔ تے ایہہ حقیقت آ، جے تنگ دستی آندی اے نا، تے کدی نہ کدی اوہدی بانہہ تھک گئی، پھڑو اوہنوں، پھڑو، پھڑو، بانہہ تھک گئی۔ اقرا دی بانہہ تھک جاندی، ویڈیو بناندی اے نا، اوہدی بانہہ تھک جاندی اے۔ کمال ہو گئی بئی ایہہ۔ چلو ذرا کو دبو، میں وی ذرا چونا کراں۔ سارا جو میرے حالات نیں، ایہہ حالات ہو جانے۔ ایویں گنا گنا کوئی نہیں آندا بھائی، برش بڑا وزنی اے۔ ایتھوں اندازہ کر لو، جیہڑا کم جیہڑا بندہ کردا وے، اوہنوں سوہنا لگدا جی۔ نہیں، اللہ دا شکر اے، میں مزدوری کردا، رنگ رونگ وی کردا سی۔ باقی ایہہ کدی چوں چاں نہیں کیتی، میں ایہہ کرنا، ایہہ کرنا نہیں۔ جیہڑا مل گیا، بسم اللہ، پھڑ لو۔ مزدوری ملی، اوہ پھڑ لو، جیہڑا ملیا، اوہ پھڑ لو، کلر۔ شام نوں لے گئے۔ تسیں تے ایویں بس شرماندے جے، جھجکدے جے۔ تے جیویں ہن میں کیمرے سامنے آیا نا، فیر اک تہانوں میں ٹپا سنانا۔ اوہ کہندا نا، او کوئی ریل کراچی رک گئی، او کوئی ریل کراچی رک گئی، او ساڈے ناں دی روزی مک گئی۔ اچھا او یار وقت بلند ہوسی۔ بھلے نہ پیار، شالا وقت بلند ہوسی۔ چلو جی، ٹھیک آ۔ خیری آؤ، خیری آؤ۔ ہاں، ویڈیو نا اقرا تھک گئی اے۔ چلو، اسیں تے روٹی کھا گئے سی اور ندیم نے کھانی سی، کیونکہ پہلے تے گئے ہوئے سی، چونا کرن ڈئے سی اوتھے۔ ہن میں کہیا پہلے روٹی کھا لو، جیہڑا کم رہ گیا بعد چ اپنا کر لواں گے۔ اچھا۔ ہاں، فیر ایہہ اے کہ آہستہ آہستہ جیویں اج صفائی وغیرہ ہو جائے گی، تے ایہہ اے کہ سامان جیہڑا وڈا وڈا اپنا پیٹی ہو گئی تے منجا ہو گیا، بیڈ ہو گیا، ایہہ شام نوں لے جاں گے، باقی سامان ایہہ کل جاندا رہے گا۔ نا جیہڑے ایہہ مکان توں دو تن مرلے بنایا، 2 روپے اتے لا کے سیل کیتا، منافع لیا، اگے فیر مکان لے لیا۔ کوئی اینج کردے، خالی وی مکان نہیں رکھدے۔ ایویں۔ تاکہ چلو سانوں کوئی کرایہ بھاڑا آندا رہوے، جدوں وکے گا جی، ٹائم دے کے ہفتے 10 دن مطلب چکو سامان۔ لیکن ایہہ غلط کردے آ نا، فیر اگلے بندے نوں خراب کرن والی گل آ۔ باقی ایہہ شکر ساڈا سامان تے نہیں نا باہر رکھیا، سانوں تے مکان تے دے دتا کہ بھائی تسیں ایسے دناں چ خالی کر لو۔ تے اگر جیویں سیل کر دتا سی نا، فیر اوہناں کہنا سی بھائی سامان چکو، ساڈے واسطے زیادہ پریشانی، کیونکہ اگے فیر مکان پتہ نہیں کدوں لبھدا، کتھے لبھدا۔ ایہہ بڑی پریشانی۔ سردیاں وچ نا بالکل ہی مکان نہیں ملدے، کیونکہ جیہڑا وی بندہ بیٹھا نا کرائے تے، اوہ کہندا چل اچھا سردی کڈھ لئیے، گرمی ہوندی، گرمی نوں فیر کوئی نہ کوئی خالی مل جاندا اے۔ چلو ایہہ اے کہ ایہہ آ وی شکر اے، ایویں پچھلی گلی دے وچ ہی اے۔ فیر ایویں سامان ہولی ہولی چکی جاواں گے اور آسانی ہو جائے گی، ریڑھا نہیں فیر لیانا پئے گا سانوں۔ چلو، ایہہ وی شکر آ کہ سانوں ریڑھے دا کرایہ وی ریڑھے دا بچ گیا، نہیں تے بہتا نہیں کہ 2000 روپیہ ساڈا ریڑھے دا کرایہ لگ جاندا سامان چکن چکن تے۔ اور جی کھانا کھا کے آ گئے سی فیر واپس۔ تھوڑا کم ندیم دا رہ گیا سی، کہندا میں اوہ کر لینا واں۔ اور میں کہیا چلو میں ایویں کردی آں، ایہہ نا کہ تھوڑا جیہا ویہڑا اکو جیہا کر لاں گے نا پدھرا، کتے اچی جگہ، کتے نیویں جگہ اے۔ فیر ایہہ کہ پانی مار داں گے، پانی مار کے نا فیر ایہدے اتے جی گوہا مٹی پھیراں گے، فیر ایہہ کہ صاف ہو جائے گا نا، اکو جیہا ہو جائے گا۔ بارش وغیرہ وی آئے گی نا، کتے پانی کھڑا نئیں ہوئے گا، آرام نال نکلدا رہے گا۔